اے میرے پیارے نوجوانوں، اے میرے بزرگوں، اپنے کنا دی حفاظت کرو، انہاں نال غیبت نہ سنو، انہاں نال گلے نہ سنو، انہاں نال گانے باجے نہ سنو، انہاں نال قرآن سنو، اچھی گل سنو، ماں باپ دی تابعداری کرو۔ اللہ فرمائے قیامت بعد جنت وچ آسو، میں رب تعالیٰ تو کو جنت وچ سونے محمد دی آواز وچ قرآن سنوے سا۔ اور اللہ پاک کہڑا کریم ہے، اللہ پاک فرمائے کہ میں تو کو نبی دی آواز وچ سونے سا۔ اے میرے بندے، تساں میرے قرآن نال محبت لو، میں تو کو نبی دی آواز وچ قرآن سونے سا، خود رب تھی کہ میں اپنا کلام ہی تو کو آپ سونے سا۔ لیکن انہیں کو نصیب تھی جنہیں اپنے کنا دی حفاظت کی تھی، اپنے کنا دی حفاظت کرو، اپنی زبان دی حفاظت کرو، اپنے نگاہ دی حفاظت کرو، اپنے بچہ کو سمجھو۔ آج دیکھو موبائل دی عادت بچے کو پہ گئی ہے، 5-7 سال دے بچے کو اینک لگ گئی ہے، لیکن جو نبی دے غلام ہن جنہیں اکھاں دی حفاظت کی تھی، 60 سال دا بزرگ اج بھی بغیر اینک دے قرآن پڑھ سکدے۔